یا رسول اللہ وعلى آلہ وصحابہ یا سیدی یا حبیب اللہ یا رسول اللہ یا رسول اللہ آپ دے قدم مومن صدیقیاں دے امکو قسم ہے میت پیار دی تیرے نام یوں تو کھول گھتاں جد جان قبیلے سار دی نام اللہ دیدار کرا سائیں عید کرا مسکرار دی نشاد عربی نشاد عربی شاد چکر متا نکلے جند بیچار پڑے اسلام والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ اج آمنا دے چندی تشریف آوری اج آمنا دے چندی تشریف آوری ہونا جدے تو فیلو اسام جرما بری اج آمنا تشریف آوری خوشبو دے نال سارا مہکتا پیا مدینہ عطراں دے نال افضل محبوب دا پسینہ ایسی مہک نہ دے نہ دے ایسی مہک نہ دے چمبا نیمبری اج آمنا چندی تشریف آوری صدیق تے عمر نو اپنا بنان والا عثمان تے علی نو گل نال نال والا حبشی نو لے کے رنگ یا رنگیا حبشی نو لے کے رنگیا واشان دل بری اج آمنا دے چندی تشریف آوری فرمایا ذات باری مومنا تے میرا تانے محبوب بھیجیا عالی شان میں کیوں نیا تھا مولا میں کیوں نیا تھا مولا تیری بندہ پروری اج آمنا دے چندی تشریف آوری اج آمنا دے چندی تشریف آوری ہونا جندے تو پھیلو ہونا جندے تو پھیلو اساں مجرم بری اج آمنا دے چندی تشریف آوری